بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اک بندے کہیا سی ثاقب صاحب دا نام نہ لینا، تے تھلے بھائی نے جواب دتا، ثاقب مصطفائی کوئی نہیں بات کرتا جو ظلم ہو رہا ہے۔ صرف ثاقب مصطفائی نہیں، تسی سوچو کوئی وی عالم گل نہیں کردا۔ اور ایہہ گل کدوں دی شروع ہوئی اے؟ جدوں دی حضرت امیر معاویہ نے سچ بولن تے پابندی لائی اے نا، جیہڑے بندے نے سچ، حضرت علی دی، یار میں حضرت علی نوں نہیں ساں، سانوں ایہناں پڑھایا نہیں، اسیں مظلوم نہیں ساں سمجھدے۔ فیر میں امام طبری دی کتاب سی خصائص علی، شاید اوہ پڑھی اے، مینوں ہن تھوڑا بھل گیا، امام طبری نے یا کنے لکھی سی خصائص علی، میرے کول پاکستان کتاب پئی اے، میں پڑھی۔ حضرت علی نے کہیا، میں اوہناں لوکاں نال جنگ لڑ رہیا واں، جے ایہہ تہاڈے تے حکمران ہو گئے، تہاڈے اچھے لوکاں نوں مارن گے، بریاں نوں عہدے دین گے۔ اودوں دے، جدوں دے حضرت امیر معاویہ صاحب حکومت تے آئے نیں، اوہناں ظالم بادشاہت دا آغاز کیتا اے۔ اودوں بعد اوہناں دا پتر آیا، اودوں بعد مولویاں نوں، اوہناں نے چنگے لوکاں نوں اینا ماریا کہ ساڈے مولوی سیاست توں دور ہو گئے نیں۔ اودوں دا ایہناں نعرہ لا دتا، سیاست تے چور، ڈاکو، لٹیرے قابض رہن تے اچھے لوکاں دا کم اے چپ رہنا۔ اک بندہ آہندا، یار بڑیاں سچیاں گلاں کر گیا۔ دوجا بندہ کہہ رہیا، یار اینیاں سچیاں گلاں نہ کریا کر۔ یار میں کمزور آں، میرے گھر دے وی کمزور نیں۔ ایہہ ساڈے مولوی تے طاقتور نیں، مینوں تے چک سکدے نیں، میرے گھر دیاں نوں تراہ سکدے نیں۔ مولوی چپ کیوں نیں سیاست میں؟ اوئے بھائی گل سنو، فل سچ بولنا اور سیاست چ حصہ لینا اے۔ ہر چنگے بندے نے سیاست چ حصہ لینا اے تاکہ بھیڑیاں توں نجات ملے۔ دین ایس واسطے نہیں آیا کہ تسی مسیتے بہہ کے اللہ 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 کری جاؤ۔ اوہناں قرآن پاک کی کہندا اے؟ ہم نے زبور میں نصیحت کے بعد لکھ دیا، اس زمین کے وارث میرے نیک بندے ہوں گے۔ تے اوہ نیک بندے آہندے نیں سیاست میں حصہ۔ تبلیغی جماعت اور دعوت اسلامی مسلماناں دے سب توں وڈے مجرم نیں۔ فیر سن لو، سب توں وڈے مجرم نیں، کیونکہ سانوں مسیتاں دے وچ، دیوبندیاں نوں ایہناں نے دین توں دور کرتا، پاکستان دا وڈا طبقہ اے۔ بریلویاں نوں ایہناں نے سیاست توں دور کرتا، پاکستان دا وڈا مسلک اے۔ کی اے بھائی، تسی کیوں نہیں تسی سیاست دے وچ ہے؟ سیاست صرف چوراں دیاں جتیاں چکن دا ناں اے؟ تہاڈے MNA، MPA، تہاڈے جنرل، جج سب چور، دو نمبر انگریز دے غلام نیں۔ تے تسی اپنیاں عربیاں نوں رٹے لائی جاؤ، ضرب یضرب ضربا ضربا، کچھ نہیں ہونا۔ تہاڈے دین نے کدی وی تخت تے نہیں ہونا۔ تسی اپنے حق واسطے اپنی زبان، دین، تہذیب، لباس، سچ چوراں دے خلاف تساں بولنا اے، ظالم حکمران دے خلاف کلمہ حق تساں بولنا اے۔ جے تسی مولوی نہ بولے تے نوجواناں نے دین توں دور ہو جانا اے۔